سلام میری ایک ویڈیو حکیم شہزاد واسطے بنتی پئی ہے. کل میں اندی ایک ویڈیو لیتا بیٹھا میں ڈبی چھوٹی جی چائی بیٹھا تو ڈبی دے وچ آدے میرا جن ہے جن کو جڑا کھلے سی او چساں چے سی او میں دا حکیم شہزاد تیرے گالی سارے ٹھیک ہو سن تو واقعی پاپولر بندہ ہے تیرے 4-5 لاکھ فین فالوئنگ گے ہر اکاؤنٹ دے اوتے میں تے کوئی آکھنا چاہنا لوگوں کو سمجھا بھی فجر دی نماز پڑھتے کہیں واک ٹریک تے چلا گیا 9 بجے اٹھ دے وے مکھے روٹیاں کھاندے وے اے جڑا ڈھڈ لا تے ہوٹلاں تے پہنچ ویندے وے رات کو تو والا بکرے شکرے مثال والے کھا کوتے والا دے میں کوئی تھیا وا تے خدا دا نام منو یار سویرے دا 1 گھنٹہ اپنے واسطے رہو نا تو یقین کرو بڑا پچھتاسو میں کون فالو کر کے نا متا کو چنگے چنگے ویڈیو لکھے سکتے گھنٹہ کھانا اپنے جسم واسطے کڈیا اگر اپنی صحت اچھی صحت چاہندے وے تا کم از کم سویرے دا 1 گھنٹہ تمہارے واسطے بہت ضروری ہے. میں تو کو سچی آدا پیاں تساں انہاں حکیماں ڈاکٹراں دے چکرے نہ پو تساں اگر اپنی اچھی صحت چاہندے وے این طرح دے واک ٹریک تے آ ونجو اور یقین کرو چساں والی زندگی گزرے سو کو کہیں قسم دی پھکی دی ضرورت ہی کنا پوسی. ہاں اگر تو سارے کو میجر بے چیزیں ہیں جڑے تو کو پریشان کی دی بچپن دو او میں انہاں دا کوئی نہیں آکھ سکدا. جڑا صحت مند بندہ ہے او اگر اپنے آپ کو سویرا 1 گھنٹہ نہیں لیندا حکیم صاحب لوگوں کو دساؤ کہ انہاں کیا بن سی وال. تو لہٰذا میرے جتنے بھی حکیم ہیں جتنے بھی ڈاکٹر انہوں کو گزارش ہے کہ لوگوں کو کم از کم صحت دی اویئرنیس ہر بندے کو دیں جنہیں سر درد ہے وہ کو دساویں جنہیں پیٹ درد ہے وہ کو دساویں جنہیں کوئی بھی مسئلہ ہے وہ کو دساویں. یہ اویئرنیس ایسی چیز ہے کہ لوگ کم از کم 1 گھنٹہ دیتے اپنی زندگی اپنی صحت بچا سکتے ہیں. صحت مند بندے واسطے میرے گانی تو ویسے بہت ضروری ہے. بیمار تو جڑا بیمار ہے وہ تو پے اپنے بسترے دے لیکن صحت مند بندہ جڑا جا اپنے آپ کو پھوت ماری ودے آکڑ رکھی ودے میں ٹھیک ہاں بابا ایک نہ ایک دیوار آسی کوئی ضرورت پوسی لہٰذا وقت کنے پہلے اپنا 1 گھنٹہ اپنی زندگی واسطے کڈو تاکہ چساں جاؤ. حکیم شہزاد میں تاکو مخاطب تھی زیادہ پیا میں سیدہ پیا یا کوڑا دا دیکھو اے جے خوبصورت مارنے کو آکو دا ٹریک ہوے سر درد تھی سکدے تو بخار تھی سکدے تواڈے شوگر دا مسئلہ تھی سکدے تو خدا دا نام منو گھر آپ ستے پیراں دے بسترے تے آکڑے پیراں دے